اچا نہیں بول سکتا. فاطمہ پتہ ہی میرے ترے دھیاں تو میرے سامنے گیا میں محمد عربی جنازہ پڑھائیں تو میری ایک دھی باقی ہاویں. قیامت تک کہیں ابے کو دھی نال اتنی محبت نہ ہو سی, کہیں دھی کو ابے نال اتنی محبت نہ ہو سی جتنی سونے محمد عربی کو فاطمہ زہرا نال محبت ہے. دھیاں والے ہو, دھیاں کو قرآن پڑھاؤ, دھیاں کو نماز پڑھاؤ, چھوٹی چاہتے دھیاں کو نمازی بناؤ. سونے چاندی دے زیور چوری تھی ویسنی مک ویسن, دھی کو ڈبل بیڈ دے سی, پلنگ دے سی, کرسیاں میز دے سی, سیوی کھا ویسی. دھی کو نماز دا زیور دی تو قبر حشر تک سیوی کہنا کھاسی چلسی پئی چلسی پئی. اے جائیداد نہ مکسی, یہ کو نماز دا عادی بنا. چھوٹی چاہ صحیح فرمائے پالے واسطے چھوٹی چاہ 7 سال دے تے جھیڑا لا 10 سال دے تھیوے دھیاں پترے کو کھلے مارتے نماز پڑھاتا جو قبر تے کھلے کنو تو ہی بچ دے اولاد کو بچا ہی نہ کو. اما فاطمہ قریب ہے صحیح فرمائے اپنے کن مبارک میرے لبے مبارک نہ اللہ آواز آہستہ تھی گئے. جڑے ویلے بی بی فاطمہ سین لبے مبارک نال کن مبارک لین صحیح فرمائے اتنا وقت تھی گئے اسرائیل فرشتہ آیا بیٹھے میں محمد عربی نال گال ہی کریں دا بیٹھے. اجازت بیٹھا منگ دے اجازت ایڈو میں پیادا اللہم الرفیق الاعلی. اللہ سیاں کم تا میرا مکمل تھی گئے ہن یار دی دیدار تے ملاقات ہوئے. اوڈو حکم آگے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. فاطمہ زہرا تو اپنے گھر بیٹھی ہیں, گھر تا نال نال ہن مفتی صاحب تے اساں کٹھے سے دیکھاں دوں سائیں دا گھر تے دھی دا گھر کٹھے کٹھے ہن. صحیح فرمائے میں فاطمہ دھی کنو جدا نہیں تھی سکدا. سویرے سویرے اشراق دے نفلی پڑھتے دھی دی ملاقات کریں دیا. اللہ اکبر. اما فاطمہ ناشتہ کہنا کریں دی آئی اے ہن دیکھتا ہے حاجی بیٹھے ہو اے گنبد خضرا ہے تے بی بی سائن دا گھر ہے او کو گھر تھوڑی ساری کلی تا نہ ہن جو اتے کمرے تے تھی او تو حجرے حجرے ہن بس بیٹھیے. صحیح بغیر فاطمہ دے ناشتہ نہیں کریں دے تے فاطمہ زہرا بغیر ابے محمد دے روٹی نہیں کھاندی. اشراق پڑھتے اندر میری دھی کیا حال ہے, میرے دوترے حسن حسین دا کیا حال ہے, طبیعت دا کیا حال ہے. رات تہجد صحیح تھی گئے, قرآن دی تلاوت صحیح تھی گئے, نماز ٹھیک تھی دی پیے. جتھاں دھی دی نماز تے تہجد تے تلاوت دی نگرانی ابا محمد مصطفیٰ کرے دھی کیوں نہ فاطمہ زہرا ہوئے. اللہ صحیح فرمائے فاطمہ زہرا میں تیری انتظار ویچا. اسرائیل علیہ السلام آئے بیٹھے اجازت بیٹھا منگ دے اے مسئلہ پکاؤ. نبی کنو اسرائیل ادب نال اجازت منگ دے تھوڑے سارے کو اجازت منگ دے بولے نہیں تو پتہ لگ دے. کئی دفعہ جوان چاہندے جو کوئی گال کراں اسرائیل آیا گال کرن دی فرصت دے دے. بستان اولیاء کتابیں لکھے ایک بادشاہ لکھے ایک بادشاہ نکلے بادشاہ اپنے محل کنو تے اگے ہن تک کارا موٹرن بادشاہ ہیں جہاں پراٹوکول تے مسل تے وسل وجدے پن اگے گھوڑے تے بادشاہ ہوندے ہیں شاہی گھوڑے. ایویں وزیر مشیر نکلن تے سونے چاندی دے ہمیلے والے گھنم گھنم گھن گھر جالے گھوڑے ایویں بادشاہ محل کنو نکلے تے اسرائیل علیہ السلام آگے بڈھڑے دی شکل جی بڈھڑے بیٹھے میلے کپڑے چٹی داڑھی بڈھڑا. وزیر کو اچھا میں کو بادشاہ کنو ٹائم گھنا دے میں گال کرنی. انہیں قریب آمن پہ بادشاہ کے پرے کر بڈھڑے کو شاہی آداب دا پتہ کہیں نہیں. میں ہن دورے تے نکلدا پہ ہن گال کرنی ہے. ہن تک میں محل وچ رہ گیا مارے وزیر چھڈا بڈھڑا اتھا ون پہ ٹائم کوئی نہیں بادشاہ کو محل وچ آویں ٹائم خراب پیا کرے نہیں. انہیں ہوا دی کلی گھوڑے بھج پین بادشاہی میں سمجھو 70 میل سفر کیتے کئی گھنٹے وچ اتھا ہی پہنچے بھلا دیکھیں تو ہوں کپڑے وہ بڈھڑا اتھا ہی پہنچ گئے. وزیر کو آکے ہوں بادشاہ کو آکے ٹائم دے چاہ. وزیر آکے ہوں میں کو ترس آندے اے بڈھڑا جہاز تے آئے اے ہیلی کاپٹر تے سارے شاہی گھوڑے پہنچے بھلا اتھا ہی آگے. وزیر آکے دی بڈھا بندہ ہونے کو دھکا نہ دے اگے سکتے سے ہوں ٹائم دے چاہ. وزیر دا آکھیا بادشاہ من کھندن وہاں کے آؤ بس اسرائیل علیہ السلامی میں کاننے چاہیں فرمائے نے بادشاہ آگے میں کو دھکا دیتی ہوں نہ دے متا حشر خراب تھی بھی میں اسرائیل فرشتہ ہی. بادشاہ دی چیخ نکل گیا کہ میرا اتنے گھر والے اتنے محل اتنے وزیر کہ بس بس
میں بلیندا پہ آتے اتھائی دھڑم تھے گھوڑے کنو حکومتی کھڑی ہے وزیری کھڑے بادشاہ اور ختم یہ دیر ہے یہ نظام ہے اے بادشاہ ہوئے امیر ہوئے غریب ہوئے اتھوں اسرائیل کیا اجازت منگنی ہے آکھنڈو میں کو نبییں دی شان تے نبییں دی موت ہے نبییں کنو اسرائیل اجازت منگ دے تے تسا مفتی صاحب کو پوچھو تو کو حدیث شریف ہے دسن تو کو پتہ کا نہیں موسیٰ علیہ السلام مشہور نبی ہیں علیہ سوتا موسیٰ علیہ السلام تے ہنی جوشیلے سنیا گیا نوے جلالی او فرعون دے پولیس دے تھانے دار کو مار گھتے آنے ہکا مک تھانے دار ختم ایسا چو صاحب واد پٹی پہ فقاتلہو رب انی ظلمت نفسی تو موسیٰ علیہ السلام تشریف فرمان تو اسرائیل فرشتہ آگے کلیم اللہ تیاری کرو کدے تاری موت دا وقت آگے اچھا وقت موسیٰ علیہ السلام کو آگے وہ جلا رکھتے تھپڑ مارے نے اسرائیل کو سننے بیٹھے تو چاہ یہ حدیث دا مسئلہ ہے پوچھو اسرائیل کی آنکھ نکل پئی ہے فرشتے دی تسا کاٹ دیکھو آنکھ مولوی تو تھوڑے آدھے بیٹھے ساری موت نبی دی موت ساری حیات نبی دی حیات برابر ہے آنکھ مول صاحبت اسرائیل کو تھپڑ مار دکھا مشہور حدیث ہے آیا اسرائیل روح کڈھانے اپنی آنکھ کڈھاتے اللہ سے قلوان کھڑے اللہ سے تیرے نبی میں کو تھپڑ مارے اللہ فرمائے آنکھ تیری ٹھیک کر دینے ہیں نبی میں کو ڈاٹھا پیارا ہے میرے دشمن فرعون نال مقابلہ کیتے مارا کھا دینے ولا والون کلیم اللہ کو آنکھ ناراض نہ تھی موت برحق کے اے جیڑا مصر دا تے کو بکری یا جانور نظر آوے جہاں دے بدن تے وال زیادہ ہومن ان دے پٹھ دی ہاتھ تا پھر تیرے ہاتھ تلے جتی وال آمن اتی سال ودھا دینا پر موت آسی موت آمنی ہے اچھا پیچھے موسیٰ علیہ السلام کو مسئلہ سمجھ آیا پیچھے کیوں نے اللہ سیاں میرا 3-4 تمنا میں پورے چکری میں موت دی تیاری ہے چاہ ایک تا میری تمنا ہے میری موت آوے تبلیغ کریں دے ہوئیں تبلیغ کریں دے ہوئیں بھئی میری تمنا ہے میں اپنی قبر میرا قد وڈا ہے میرا جسم میرا قد میں اپنے قد تے جسم دے برابر قبر اپنی آپ بناواں فرسٹ کلاس بہترین تیجی میری تمنا ہے بیت المقدس قبلہ اول مسجد اقصی دے سامنے میناریں دے سامنے میری قبر مبارک ہوئے علماء بیٹھے تری ہے تمناواں اللہ نے نبی جا پوریا کی دیں موت آمنی ہے اللہ موت چنگی کرے نبییں جا جمنا ہور آکھو نبییں جا ماما شان والا جت نبی پیدا تھی وین او جاہوی آج تک مکہ مکرمہ تے اسی رحمت کھڑی وستی ہے جتھا صحیح پیدا تھے اللہ انہیں بلین جا قسمہ کھا دین عیسیٰ علیہ السلام جتھا پیدا تھے علماء بیٹھا دین بیت اللحم ہیں صحیح بیت اللحم اما ون بیٹھی ہے درختیں تلے بال جم پہ گال یا پیا کرے نام نبییں جا جمنا ہی پاک نبییں جا رہنا بھی نبییں جا کھاونا پیونا بھی نبییں دی موت بھی بغیر خاون دے بچہ کی میں پیدا تھی دے خود بھی مریم دی اماں ہائی ابا ہائی روزانہ سن دے ہو قرآن آ دے ہو برادری کو پتہ لگے اتنے دی تھی گئن مریم ون بیٹھے کہیں باغ کہیں درخت وچ گھر نہیں آندی قرآن آ دے بال چاہی بیٹھی ہے سینے نال نہیں لیندی کھیر نہیں پلیندی بوسا نہیں دیندی ماما کو پتر کتنے پیارے ہوندن آدھی تو کتھوں آئی کیویں آئی میں کو تا پتہ نہیں میرا تا دامن پا کے برادری ڈانگا چاہتے آندھی ہے مائی دی شکل پیلی تھی گئی ہے حیا والے عورتیں کو تا موت آویندی ہے بے حیا تا روزانہ عزتاں دے سودے کھڑیاں کریں دیں قرآن آتے رون دیے تے آسمان تو دے دیے قالت یا لیتنی متو قبل ہذا آدھی اللہ سیاں کافی وقت میں وہ گزارم دنیا تے کنواری عورتاں کوئی میں کو تسلی دیون والی کہنی ہی وقت آمن کنو پہلے ملیا میٹ تھی ونیا ہاں میری قبر دا نشانی کہیں کو معلوم نہ ہوئے ہاں متو قبل ہذا وکنت نسیا منسیا مٹ ونیا ختم تھی ونیا ہاں میری قبر دا نشانی کہیں کو معلوم نہ ہوئے ہاں برادری ٹانگا چاہیے آندیے تسلی دیون والا کوئی کہیں نہیں میں کنواری دھی کیویں برادری نال مناظرہ کرے ساں کیویں مامے چاچے کو منہ لکھے ساں کیویں الزام دا جواب دے ساں او بی بیاں اج بھی نماز دی پابندی کرو آدھ رات دے بعد رو تے دعا منگو مرد منگے عورت منگے بچہ منگے بڑھڑا منگے رب ہر ایک دے دکھ وچ جواب دیں دے نبی کو جو مشکل آئیں
جت مشکل ہے یہ اتھائی کھڑتے پکارن پہ گئے بیوی بچے آمین اتھائی کھڑتے ربنا آکھو نا سے آکھو نا ہون تساں صحیح گال دی محنت ودے کرنوں اللہ والے یہ گال سکھیں دن دین پور شریف ونجو درخواستی صاحب یہ گال سکھیں دے رہ گئے نماز پڑھو گھر میں تہجد پڑھو آدھ رات دے بعد اٹھی تے دعا منگو کہ جو ولی تا تہجد پڑھ دین رولا تا تواڈے سارے وچ ہے آپ نماز نہ پڑھی ولیوں کو تو کم ہی ہو جول دیکھو انہیں لوگوں نے مدرسے جول دیکھو بیا کیا کام ہے اذان تے نماز مطالعہ تہجد قرات تلاوت تعلیم رولا تا تواڈے سارے وچ ہے ولی آدن ون اپنے گھر نماز دی پابندی کر نماز دے فرض پکا نماز ٹھیک کر تہجد پڑھ آدھ رات دے بعد اٹھی تے دعا منگ رب تیرے گھر آپ تیری دعا قبول کرے سی تواڈے جو حاجی صاحبان بیٹھے ہو سن پوچھو مفتی صاحب کنو اے منظر ون تے دیکھو مکہ مدینہ اللہ پہنچاوے اللہ وہ ون دیکھو بھراوا خاص کر رمضان شریف ہے بادل دی طرح قافلے آندے پن ایک عربی جوان دیا 3 شادیاں 3 گھر والیاں 2 ایک کے 4 گھر والیاں ماں دھی نو بھیڑی بچے نال صفا مروہ تے بیت اللہ شریف ایک خاندار دا سربراہ یا رب پچھو بیوی بچہ دن آمین یا رب البیت اپنے بالے بچے کو کھڑا دے جلے رب کو پکڑے دن تازہ رب کو راضی کرتے گھر میں دن بزرگا بھراوا اللہ دے ولی یہ گال سکھیں دن ون اپنے گھر کو دین والا بنا میں کئی دفعہ تو کو عرض کیتے 27 رمضان دی رات ایک عربی کو میں ڈٹا بیت اللہ شریف دے سامنے کھڑتے عمرہ کیتی کھڑا احرام چھا نکے بال نال ہن 2 بالے کو سجو کھبیو کھڑا تے انہیں دے سر تے ہاتھ رکھتے ایویں رونے کھڑا تے دعا کھڑی منگی تے او عربی الفاظ آکھنس جڑے آپ اج تک سنے نہیں عربی عجیب دعائیں منگدن تے گال ہی کرن اللہ صحیح نال بس دعا ختم کی تو فجر دی اذان ہی تھی گئی بیت اللہ شریف بہ گئے صف میں نال پوچھم کیف دعا کہ کیویں دعا منگی میں کو عربیت پہ آکھے کوئی بیت اللہ دا خلاف پکڑی کھڑے آج 27 دی رات ہے اللہ رحمت ونڈے نہ پہ کوئی ہاتھ پھیلے ہی کھڑے کوئی جھولی پھیلے ہی کھڑے کوئی چوکھٹ پکڑی کھڑے آکھے میں اتنا گناہ گار ہاں میرے ہاتھ اللہ دے سامنے پھیلان دے قابل ہی کہیں میں جو ہاتھ اٹھاواں رب آکھیا کیڑے ہاتھ اٹھائی کھڑے میرے سامنے گناہ نال بھرے ہوئے آکے میں ہاتھ نہیں اٹھائے اے میرے دو نکے بال انہیں دے سر تے ہاتھ رکھی کھڑا رہ گیا اللہ سیاں میں خطا کار گناہ گارا اے تا معصوم بچے ہیں ہنے دا پیو آئے تا گناہ کنو پاک ہیں ہنے دی آڑے لکیا کھڑا ہنے کو تیرے گھر گھن آیا جی میں بننے کو بخشے نہ پئی انہیں معصومے دی وجہ نہ ہنے پیو کو جہنم کنو آزاد کر دے آکے بالیں دی اوٹج کھڑتے میں اپنا کم چلے گیا میں ہنے معصومے دا پیو ہاں وہ ادھرات دے بعد بالے بچے کو اٹھا ادھرات دے بعد اٹھا تہجد پڑھتے رو گرمی کنو لوکتے پکھے تلے سمتے کبر علی گرمی میں نہ سڑ ونی اٹھا ادھرات دے بعد گھر دا سربراہ دعا منگے تے بیوی بچے آمین آکھن تے کو کسی رلن دی ضرورت نہ پوسی دی ابرن کنو پہلے رب گھر وچ رحمتیں دی بارش وسا دے سی ابا ابراہیم علیہ السلام ایویں کیتی کھڑا بیت اللہ شریف بنا تے آپ کھڑا دے ربنا پتر اسماعیل کھڑا دے آمین گھر والی تے بچے کو بیت اللہ شریف والی جاتے بلہاتے کھڑا دے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ سیاں ویران جاتے گھر والی کو ٹکائی وینا بچے اسماعیل علیہ السلام کو بلہائی وینا این علماء کنو پوچھو بی بی حاجرہ عام عورت نہ آئی وہ بادشاہ دی دھی آئی الو شہزادی تواڈا سجا تے عام عورتاں بادشاہیں دا دھیاں پتہ ہی وے وزیریں دا دھیاں کیڑے وڈے لوگ ہوندن تے بلہا دتے سے دھوپ دے اوتے پوچھو ہوئے درخت باغ برامدے برف پہاڑ ہن صرف ریت ہے کئی شے نہ آئی شہزادی کو بلہا دتے تے ول پتر جڑا اسماعیل گھٹ سونا ایسے ہی جائیں جبین آمنہ دلال سونے محمد عربی دے حسن دے جلوے ہوئے تے 80 سال دی عمر 90 سال دی عمر رو رو تے سکی لدھا پتر تے پچھو بڑھے پہ دی اولاد جنہ دی مفتی صاحب دے سارے دوستن کاری حماد اللہ صاحب رحیم یار وانجے کو ایک پتر ہے کتنا پیارا ہے جو نول دن چم دن جو لاد کرے تھیا تا ہکو بڑھے پہ دا
ول جتھا اسماعیل ہوئے بڑھے پیدا پتر اللہ فرما بلہی آؤ تھائی اللہ سیاح کو بندہ ہے اساں پتر واسطے کتنے انتظام کریں پتر پیارے ہوندے تھوڑا جا سامان ہے پتہ کداں ولنے تبلیغ کرتے رب فرمائے الامینا بلہا دے بس بلہائی کھڑے گھر والی تے بچے کو ادا کھڑے ربنا کہیں دے حوالے ہیں جی تے بی بی حاجرہ کہہ دے آسرے تے بیٹھی ہے ہیں روندا بیٹھے بابا ابراہیم علیہ السلام آدھے والی کنو پا کہیں پتر کنو پا کہیں میں کو تیری ربوبیت دی قسم ہے میں کو پتہ ہے حاجرہ کتنی پیاری ہے میں کو پتہ ہے اسماعیل کتنا پیارا ہے اسکن تو ٹکا دیتی آبادی کوئی نہیں رڑ رحکی کوئی نہیں ایمان والے ہو میں کو معلوم تھی دے ہوں ملے اللہ سے کھڑا جواب دینا اسی خلیل اللہ اج تیری گھر والی تے تیرا پتر بچے کو پہاڑ تے ریت تے دھوپ تے ویران علاقہ نظر آندا پہ تیری گھر والی جا محنتاں حاجراں جا نمازاں تے اسماعیل دے ذکر دی برکت نال اتھاں او آبادی کرے ساں دنیا گلشن تے چمن تے باغ تے بنگلے چھوڑ تے ساری دنیا ہی بیت اللہ دی محتاج ہو سی اجل دیکھو تساں دیکھایو تساں ہیں صحیح اے محنتر ہونے لوگے نیا ابا ابراہیم علیہ السلام تارا سارا ابا ہے گھر والی تے بچے کو بلاتے کہیں دے حوالے پیا کریں دے کہیں دے حوالے کئی بندے گھروں نکل دیں گھر والے کو آدن میں باہر وینا پیا اسا آل بیت کو منن والے آئیں گھر میرا جانے یا علی پاکے کو لاجے لاجے والے کو لاجے غازی عباس تیاس سمجھے بیٹھے ہوئے تسا تو مواعد لوگ ہوئے جانے یا علی مولا علی مدد چلو یہ تو ملنگ تھا بے والا سنی مارکن سنی او کیا اکسن میں باہر وینا پیا بل گھر جو کل ہے مرشد کامل ہوئے سمجھے نہیں تسا کیا کہتے پیر فریدان تو جان میرا گھر جانے یہ تو حقال کھڑا مرن دے کوٹ مٹھانا لے کو تے کوٹ مٹھانا لا پیا دے پیر پیغمبر تیرے بانے پیر دا آکھیا تا منو قرآن تا میں سنے دا بیٹھا دیوان علیہ وعدے پیر پیغمبر تو مالک تو اے پرانے لوگ تو مالک تو مختار توبہ توبہ لکھ لکھ وار بخشم شالا رب غفار وہ گھر والی رب دیتی ہے وہ پتر رب دیتی رب دی دیتی ہوئی نعمت کو تباہ نہ کر مت رب برباد کر دے گی اللہ دے گھر بیٹھی کو نماز پڑھا تو تا قرآن دے جلسے سن دی جلسہ سنتے ہونے لوگے کو منتا کرتے بچا جڑے دھیاں بھیڑی کو بے پرد کرتے ولی دی دربار تے منتا ودا دی ویندن اور اس تے میلے تے لوفر تے غنڈے لوگاں دے دھیاں بھیڑی کو ودا دے دھن کتاریاں ودین جالی تلے دھوپتے پردے کہنی رلجاں ودین در پدر انہیں کو آکھ اساڑا نبی غیرت والے نبی ایک کم کہنی سکھایا اج تک نبی دا عاشق عورتاں روزہ رسول تے وینن نبی دے روزے تے انہیں کو برقع لہاون تے بے پر تھیون دی اجازت اے گواہ لوگ بیٹھن پوچھو سائیں دے روزے تے بے پرد تھیون دی اجازت اتھا پردہ تھی ویندے ہٹ ونجو دنیا دے لوگو غیرت والے نبی دے روزے تے اندے دھیاں سائیں دی امت دے عورتاں سلام پرسن پردے وچ کھڑتے تاکہ نبی دی شریعت بدنام نہ تھی وے سمجھاؤ لوگ دھیاں بھیڑی کو بے پرتے دربارے تے ودے رو لیندن ہوش کرو نماز فرض ہے الاؤ نماز یہ جو تاری مسجد ہے جنہیں آج واز نال مسجد بھریج گئے اللہ کرے نماز نال بھریج ہوئے اپنے رڑ وائیاں کم کار کپا دی سپرے کھاد بیج سب کچھ روکتے جلے مسجد تحت سجدہ دے سی رب سپرے وچ اثر پیدا کر دے سی دوائی وچ اثر پیدا کر دے سی اے کیڑا مکوڑا ہوں پیدا کیتے تو ہوں دا کم کر کیڑے مار دے سی تو آپ پوچھدا کھڑے ملک صاحبہ مولی صاحبہ اے کپا تائیں نہیں بنائی میں رب بنی کو مکا سکدا انتم تزرعونہ ام نحن الزارعون نماز فرض ہے مرد تسا جماعت کرو مسجد نماز پڑھو جلدے کو خان پورے ہر فرقے جا مسجد جماعت تھینا پن اذانہ تھینا پن مرد جماعت کریں دن کل مفتی صاحب دے سینے پہ جھن رات میں حدیثاں جمع کرتے رسالہ بھیج دے ساں عورتیں کو مسجد آتے جماعت نال نماز پڑھن دی اجازت کہیں نہیں پڑھ دین بھائی بلندے نہیں وے تسا پڑھ دین مسجد تاری جماعت تھی نہیں تا پڑھ دین
خانپور کی مسجد پڑھ دیں کیوں؟ سونے نبی صحیح فرمائے مرد دی نماز ہو رہے عورت دی نماز بولو تو صحیح تو عورت دی نماز مفتی صاحب نال بیٹھے اپا بھول چک کرے سو مسئلہ دے ساڑھے سن مرد دی نماز ہو رہے عورت دی نماز جی مرد دی نماز کیا ہے؟ ہن تک گرمین آپ پتلے کپڑے جی تنگ تھے بیٹھوں سردی میں ہر بندہ چادر لکار کپڑا ولیٹی ودے اللہ فرمائے وضو کر تے مسجد میں چاہ جب پہلی تکبیر رکھسی لکار کنو کمل کنو ہاتھ بہر کٹتے اللہ اکبر یہ کرنے تک میں نا سی اے ہاتھ بہر کٹتے میں پوچھو مفتی صاحب کنو ہاتھ ننگے ہوئیں لکار کنو کوٹ کنو کپڑے کنو چادر کنو ہاتھ بہر کٹو عورت کو رب فرمائے تو کرنے تک ہاتھ نہیں ون دیتے کو کوئی ضرورت کہیں نہیں مرد ہاتھ ننگے کرے چادر کنو تو ہاتھ ننگے نہ کری کرنے تک ضروری کہنی یہ ہاتھ نہ اٹھاوی متا کو کپڑا پھاڑے ہویا ہوئے تیرے ہاتھ کجے ہوئے بوچھڑ نال سر کجا ہوئے بوچھڑ پتلا ہو سی نماز کہنا تھی سی سر کج تیرے ہاتھی کجے ہوئے تو مرد دی طرح ایویں کرنے تک ہاتھ نہ لے تو ایویں اشارہ چا کری میں رب تیری غیرت تے پردے تے اشارے نال تیری تکبیر تحریمہ قبول کر گنسا مرد کو حکم ہے جڑے والے نماز پڑھن کھڑو صافت کھڑو چادر شلوار گٹے گن اتنے کر گن سنبھال گن متا سردی میں وضو کریں 10 رکعتاں پڑھیں تے قبول ہی نہ تھی وی متا نماز گال کھڑے قیمتی نماز ہے شلوار چادر گٹے گن اتنے کر پہلے سنبھال گن ول نماز دی نیت کر عورت کو رب فرمائے تو شلوار چادر گٹے گن اتنے نہ کریں تیرے پیر ہی کجے ہوئے ہوئن جتی تیرا پردہ تھیندا ویسی میں رب قبول کرنا ویسا ہن بیا کم آ گئے تو سدا دیہات میں بیٹھے ہوئے متا کو ساوئی نہ متا بیماریاں پوج وجے اور بیا کم آ گئے جوان شلوارا پیرے کرو تلے گھلے نہ وجن عورتاں سنت نویں کڈی نے سنت کے مطابق گٹے کرو تے شلوارا پئی وجے بھی یہ چنگا کم ہے عورتیں نویں سنت تے بنائی ہے ہن نویں شہر جوان دے کو نویں ادا پائے کھڑے رہے انہیں کو نویں سنت دا جوش چڑھے رب فرمائے پیرے کو پردہ دے او گٹے کرو تے شلوارا پئی وجن نویں تبلیغی جماعت آ گئی ہے دین دے خلاف اللہ اکبر نبی سے فرمایا کہ وقت آسی مردیں دے کپڑے عورتاں پا گن سن عورتیں دے کپڑے مرد پا گن سن صحیح فرمایا جت ٹر جاوے سن قدم قدم تے لعنت رستی ویسے صحیح فرمایا ہوش کرائے ہوں والے میری امت برباد تھی سی عورت دے فتنے میں بیبیاں مرد دی نماز ہو رہے عورت دی نماز عرب عجم دے وچ عورت کو مرد دے کٹھے مسجد میں آتے جماعت نال نماز پڑھن دی اجازت ہے پڑھ دین دو بندے نے مسجد وچ بلند نہیں تو بریلوی نے مسجد وچ ہیں صحیح فرض نماز واسطے مسجد وچ آتے عورت مرد دے برابر نہیں کھڑ سکتی پیر سنگھ دی دربار دا اور سوے دا عورتاں ون سکدیں پھرن وجہ کھاون پیون وجہ ہوش کرو لوگوں کو دین دی تبلیغ کرو صحیح فرمائے غیرت ہو سی تا نماز قبول تھی سی غیرت ختم تا ایمان ختم ان عورتوں کو دساؤ اللہ تاری غیرت نال عبادت قبول کرے سی کنواری دھی کو جو تکلیف ہے باغ بیٹھیے کھجے دا باغ ختم ہے منڈ سونڈ کھڑن اتھائی بہتے روتے کہیں کو بیٹھی سدیں دیے اللہ سیاں بیا کچھ نہیں منگ دی میں کو موت دے چاہ موت منگی نہ کرو موت نہ منگی کرو منگن دی شاہ نہیں لیکن جڑے ویلے کئی گال سمجھ نہ آوے تے بندہ پریشان تھی وے یہ آدھے بس وہ کیا منہ دکھاواں برادری کو اللہ سیاں نہ واپس منجن دیاں نہ مامے چاچے کو منہ دکھاواں دیاں میرا تا کوئی قصور کہیں نہیں میرے کو تا کہیں مرد ہاتھ ہی نہیں لایا میرے کپڑے کو بھی ہاتھ نہیں لایا آج تک میں تا کہیں غیر کو ہاتھ نہیں لایا پتہ نہیں کیویں تھے کیا تھے پتر جم پہ سج چاندر کنو سونا نہ تھا پانی پہنچاون والا ہے نہ کوئی روٹی دیون والا ہے آخر بال جو جمے عورتیں کو دوائی پلائی ویندی ہے پیاس لگ دی ہے پانی پلایا ویندے بال جمے دایاں ہوندن ڈاکٹر ہوندن خدمت کرن اللہ دکھے وقت نہ امے نہ ابا نہ سہیلی ہے نہ کو ہمسایا ہے نہ پانی ہے نہ روٹی ہے شہر میں ونجن دی کہنمی ترہ کنو میری جان ویندی پی ہے پتہ نہیں پتر کیویں جمے میرا تا کوئی قصور کہیں نہیں ایو کم چکر میں بکھی ترہائی واسطے زمین کو حکم دے چا تو زمین دا رب بھئی اے منہ کھولے تے میں جیندی پتر سمیت وچ لہ ونجاں
نسیم منسیا ان ترجمہ پڑھو پوچھو عالم کنو نسیم منسیا لوگیں جا قبری ہوندن اے میری دھی دی قبر ہے اے میری ماں دی قبر ہے اے فلانی بی بی دی قبر ہے فاتحہ کھڑے پڑھ دن مریم آدھی سیاں برادری متا مہنے مارے جو ساڈا نک بڑوایا ہس کئی سمجھ نہ آئی میری قبر دا نشان ہی نہ ہوئے متا لوگ مہنے مارن نسیم منسیا میں کو مٹا دے تذکرہ ختم جواب فناداہا من تحتہا او مائی ولا اے گال نہ آکھی ولا نہ آکھی تو تا میں رب کو اتنی پیاری ہیں تو آدھی میں مک ونجا مٹ ونجا میں کو جان دے کوئی نہ ہوئے تیرے تعارف تے تعریفاں تا میں محمد دی امت دے قرآن قیامت تک رکھ رہے ہیں او بی بیاں اجھا عورتہن قرآن بن گئے انہیں دا تذکرہ ان جلے بندہ گھبرے نہ بیٹھا ہوئے تو رب تسلی دے وے ہیں جی رب وہ رب دی یاری بنا دوستی میں تھاپڑی تھوپڑی دیتے ہوئے سیٹا وال کہنا وال سی رب نال کھڑے جیل چ نالے خدا دی قسم دریا چ رب نالے اللہ دی قسم اعلان کھڑا کریں دے وہ میں کو چھوڑتے میرے نبییں ولییں کو سدے نہیں تے کو نبییں ولییں کہنی پیدا کیتا میں رب نبییں کو بنائیں میں ولییں کو بنائیں میں سب تو قریباں میں کو چھوڑتے کتھاں ودا بھج دی او بی بی کیوں بے پرد بے نماز تھی تے پیریں دے قبری تے سجدے کرتے میری توحید کو لجویں دی ودی اللہ فرمائے میں تے کو گھر وچ کھڑا سدے نا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي جت تواڈے کول میرا بندہ چا پوچھے جو میرا رب کتھا ہے ہوں ملا کھائے تو دور چاودی فإنی قریب دل میں ہے تصویر یار دل میں ہے تصویر یار دل میں ہے تصویر یار ذرا گردن جھکائی دیکھ لی میں قریبا اللہ فرمائے ون جبریل مریم کو آنکھ نہ گھبرا شکل پیلی تھی گئی کیوں موت بیٹھی منگ دی کیوں آدھی بیٹھی مر ونجا مک ونجا کیوں بیٹھی آدھی لا تحزنی نہ گھبرا ان دسا جڑی عورت واسطے جبریل امین آیا بیٹھے جڑا جبریل نبی کو لاندے آئے بیٹھے جبریل امین او مریم تو نہ گھبرا صحیح میں کو تا علاوان دی طاقت کوئی نہیں پانی کوئی نہیں لب خشکی کنو مل گئے نمی علا سکتی جواب ہے قد جعل ربک تحت کی سریا جلے رب دے تھی ونجن رب ہونے دا تھی ویندے من کان للہ کان اللہ لہو مریم عورتاں گھڑے چاہتے پانی بھرن ویندن ون دیکھو ڈیرا اسماعیل خان 3 میل عورتاں دبیں دا پانی وجاں بھرن عورتاں نلکے تے کھوئی تے نہراں تے چشمے تے پانی بھرن ویندن تو اتھائیں بیٹھی رہے میں رب اتھائیں پانی بھیج دینا وہ زمین دا فرش پانی تے بچھا کرے تو کو پتہ کہ نہیں ہیں اے آپ پانی دے فرش تے بیٹھو پانی دے فرش تے اے جو جلسہ سوانی وستی وچ وستی دی دعا ہے دعا پڑھی بیٹھی جیڑی وستی ونجن دی دعا پر اللہ دی دھرتی تے زنا نہ کر ظلم نہ کر اللہ فرمائے سیکنڈ آڈر تم تلے سمندر واندا پئی لاش کا نہ لبسی بوچا کا نہ لبسنی ہے فرش پانی تے وچھا پے یہ زمین تے نہ غرور کر نہ ظلم کر نہ شرک کر اے پانی تے فرش کہیں بچھا دیتے اللہ فرمائے پانی اتھائیں روٹی لوگ روٹی پانی دے پیچھے بھج دے ودن میں رب روٹی پانی اتھائیں سونے سونے کھجوراں بھی اتھائیں وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ اٹھئے کھجی کو دھونا دے اللہ سیاں کئی کھجی ساوی کہنی کوئی پتر کہنی کوئی کھجورا کہنی رب فرما اٹھی تا صحیح سکی کھجی ہاتھ تیڑا تے حکم میرا سکے کو ساوا کرنے والا کون ہرا بھرا کرنے والا کون اجڑے کو بساون والا کون اٹھیے بی بی مریم جبریل امین کھڑا دے حکم میں ونیا تا صحیح ہاتھ لے دی گئے تے کھجی دے بخت بھری دے گن تو ساقط علیک رطبا جنیا پانی دا ٹھڈا چشمہ چل پہ کہیں چلائے پیر فریدان کونوے بولیں دے یا رسول اللہ مدد مولا علی مدد کہیں مدد کی تھی ہے کہیں جبریل کو بھیجے پینڈ دی جھولی بھری کھڑی ہے اے جی سونی پینڈ پانی مل گئے ٹھڈا لا فرمائے ول کھا پی بی گال بعد اچھی سی پہلے کھا پی تو صحیح
یہ بندہ پریشان ہوئے ترے لا بکلا ول گال بعد فاکولی ول کھا پنڈ کھا دی بک ختم وشربی پانی پی ول پی ٹھڈی تھی جلے پانی پیتے بک ختم ترے ختم اللہ فرمائے چاہ ہن عیسیٰ کو سینے نہ اللہ کھیر پلا سونا بال بکھا پیتیا چیندی نہیں وہ جلے پریشانی ہوئے اما کو بال یاد ہوں دن چاہی کو وہ کر رہی آئی نہ اکھی ٹھنڈیا کر تے کو او پتر دیتے سے دنیا دا ماما سکھ جاوے سن چاہی کو سینے نہ اللہ چاہی بیٹھیے چمدی بیٹھیے تے کھیر پلیں دی بیٹھیے جبریل امین بیٹھن ہیں سی ہن کیا بن سی پنڈی مل گئی پانی مل گیا غذا مل گئی پتر کو چاہی بیٹھیاں برادری جو آندھی پیے ڈانگا چاہتے اللہ فرمائے فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا جہے ویلے کوئی پوج ونجے تو اشارے نہ لاکھی فقولی انی نظرت للرحمن علماء نے ترجمہ کریں